ایڈی گرمی ہے نا، مٹھا ہووے، ہن تندوری توں لا کے آئی آں، ایڈی دھپ وچ۔ ایتھے باہر آؤ نی کہ ایتھے صحیح ہے۔ ادھر ہویا، ایتھے گیرے ہویا۔ اگا کھاؤ روٹی۔ امی، بھاجی۔ تے بھاجی پترا کوئی نہیں آ، انہیں آ بسل تے آ ساویاں مرچاں، انہاں نال کھاونا نے۔ امی، ایندے نال نہیں کھاتی۔ ایندے نال نہیں کھویندا تے ہور کیندے نال کھانی نے؟ میرا پتر، تہانوں پتہ چنگا بھلا۔ تسی ہن اے کی لئی ودا؟ ہلا باہر آؤ، توں وی کھا اگا روٹی۔ تے کھا نا موڑ کے کھانی ہے۔ تے بھاجی کائی نہیں، میں اگے ہن وی ایہہ شیر نوں وی دسدی پئی ہاں بھئی بھاجی کائی نہیں۔ آئے وی نے وسل تے آئے ساوی مرچ ای نے۔ ایندے نال کھا لو، ایہہ جگہ ہو کے باہر لون لا کے۔ تہانوں چنگا بھلا پتہ بھئی اوندی اکھ ہے تے اج تریے دن دی او خراب ہوئی پئی۔ کم تے او کوئی نہیں جاندا پیا۔ تے نہ گھر کش ہے، میں کدوں لے آواں؟ اپنی ہفتہ دو ہو گئے نا، اپنی طبیعت اتنی خراب ہے، دوائی جوگے میرے کول کوئی نہیں، تے میں بھاجی کتھوں پکاواں؟ تساں تاں بس آکھ چھڑنا ہوندا بھئی ہور دیو بھاجی۔ اگاں اسے نال کھا لو، کھجدا نہیں تاں۔ اے وی شکر کرو، آ روٹیاں وی لبھ گئیاں نے رکھیاں، اے وی گھر آٹا کوئی نہ۔ ہلا توں ہی کھا لا گوگا۔ اے وی آٹا ادوں میں آندا ہو گواڈن کولوں۔ تریے دن دا آٹا تاں او گھر کوئی نہیں۔ ایڈا بندہ مصیبت نوں پیا بیٹھا۔ میرا پتر جیہڑا کجھ ہے، ایہو کھا لو، اللہ نوں یاد کر۔ ہن پتہ ہی ہے، کل دی گئی روٹی اساں کھادی آ۔ تے ہن مڑ پکائیاں تے ہن کھا لو، میری تاں، میں تاں کوئی نہیں کھاؤ۔ کیویں بندہ کھاوے تے کیویں؟ دوائی لئی ہے دمی نرینے آ، دوائی لے چھڈی، اتنی نہ روٹی بھئی میں او کھا کے تے دوائی لے لواں، بھاویں آن چمبڑ جاندی، لڑ جاندی۔ اگا اتھے توں وی لا کے کھا لون۔ پانی رکھیا ای کول؟ ہوراں کرنی میرے حال۔ ول نلکا گیڑ کے ٹھڈا پانی کڈھ لیاونا آئی آ۔ ہلا۔ ایتھوں لا لا گا مرچ دے وسل توں وی۔ ایویں ہلا، ایویں کھا لا مڑ، ہن اسی کی آکھنا تینوں۔ ایویں کھا لو، ڈھڈ تے بھرنا نے، بھاویں ایویں کھاؤ تے بھاویں۔ بھاجی ہن نہیں جو کاشت کدوں بناواں۔ ایہہ سوڑ لوی ہے، وسل تے مرچاں، گھیو کوئی نہ۔ نہ سوڑ لوی ہے۔ ساڈا دل وی کردا بھئی بھاجی ہووے یا کاشا نال کھاون دی ہووے، گھیو والی روٹی ہووے، نہ ہووے تے کدوں لوی؟ کون اج دیندا؟ منگیا کوئی نہیں دیندا۔ بنا کے غریباں نوں بولی۔ ہاں۔ سوہنا ربا معافی دے چا جے ساڈے توں۔ میں اوندے آلوں آٹا لین گئی آں تے اگلی اتنیاں گلاں سنائیاں نا۔ میں کہیا بڑی خیر تئی، بندہ ادھار لے دے لیندا، کیہڑا ادھار دی ماں مر گئی، اوندی اکھ خراب ہو گئی ہے۔ تے میری اونج طبیعت خراب ہو گئی تے کوئی نہیں، اساں کیہڑا سدو ایویں ہی رہنا، صحیح ہو ہی جانا۔ تے سانوں دے چا آٹے دی لپ، اسی لے آندی، تینوں دے چھڑساں۔ ترلیاں نال اوندے کولوں آٹے دی لپ لیاندی۔ اللہ تاں چنگی کریندا، مڑ ہن بالاں نوں تاں نہیں نا پتہ کدوں لینا تے کدوں کھانا۔ نکو کدے ہے؟ اس کائی نہیں کھانی روٹی۔ ریان، ٹھاؤ نہا کے آ جا، کھا لا۔ او وی دمے دی بھکھ بھکھ بال کریندا ودا۔ پر اپنے بار تے او بہوے۔ بھلا بس کیتی نے تے ہن نہیں کھجدا تے رکھ چھڈو مڑو۔ اللہ کوئی وسیلہ بنائیسی کدوں۔ گھیو دی ذری لا کے تے سوڑ لیساں، بنا لیساں، کھا لیسن بال۔ ہن کسے توں ادھارا شدھارا پچھی چا، جے کسے دے چھڈیا، مہربانی چا کیتی تاں۔ نکے نکے بال ہن، ایویں بیٹھے ہوئے نیں۔ کوئی نہیں، شاید بندہ لے دے لیندا ہوئے۔ جدوں کم تے لگیا سی، اسی دے چھڈساں تہانوں۔